9/11 تو بعد کتنی دفعہ ایسے واقعات پیش آ چکے نے کہ نبی علیہ الصلوۃ والسلام دے کارٹون بنانے دی جسارت کیتی گئی، نبی علیہ الصلوۃ والسلام دی بے حرمتی کیتی گئی، قرآن پاک کو جلایا گیا، اور گوانتانامو بے جیل دے اندر میرے محترم بھائیو انہاں نے بگرام جیل دے اندر انہاں نے مسلمان قیدیاں دے سامنے قرآن پاک دے نسخے بچھا کے یہ اوپر چڑھ کے ڈانس کیتا، کتیاں دی دوڑ لگائی گئی، قرآن پاک دے اوراق نو ٹیشو پیپر دی طرح یوز کیتا گیا۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ، اے گستاخی کر کے 1.5 ارب دے قریب مسلماناں دے دلاں نو جو تکلیف پہنچاندے نے، اے دے اندر صرف اور صرف انہاں دا مقصد اے ہے کہ اے مسلمان جدو خود متحد نہیں، خود اے جناب کسی بھی معاملے دے اندر انہاں دا اتفاق نہیں، انہاں ساڈا کی نقصان کر لینا ہے۔ اور اللہ رب العالمین نے بھی قرآن پاک دے اندر یہی فرمایا سی، فرمایا ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم، لوگو آپس دے اندر جھگڑا نہ کرو، آپس دے اندر اختلاف نہ کرو، اے ایمان والے ہو آپس دے اندر تنازعات دے شکار نہ ہو جاؤ، وگرنہ کیا ہوئے گا، تواڈی ہوا خراب ہو جائے گی، لوگ تواڈے تے حملہ آور ہو جان گے۔ اگر تسی چاہندے ہو کہ عزت دی زندگی گزار سکو، وانتم الاعلون ان کنتم مومنین، اللہ فرماندے نے او دا دستور اور طریقہ ایک ہی ہے کہ تسی سارے دے سارے مومن بن جاؤ، غلبہ اور جناب عزت تواڈے قدماں دے اندر ہوئے گی۔